میرے بھرا دا حکم، مہربانی، تہاڈی محبت نوں سلام۔ اٹھویں کلاس the واقعہ ہے۔ میں اٹھویں کلاس وچ پڑھدا ہم، چٹی وردی اساں پیندے ہاں۔ حکومت دی طرفوں آرڈر آئے کہ بچے ہن، چٹی وردی گندی کر باہندے ہن، ٹاٹاں تے باہندے ہاسے، دریاں تے باہندے ہاسے۔ حکومت اعلان کیتا، پیر سید زین شاہ صاحب، حکومت اعلان کیتا، استاداں نوں آرڈر دتا کہ بچے چٹی وردی گندی کر باہندے ہن۔ خاکی وردی اس دور وچ آئی ہے، خاکی۔ استاداں آکھیا سٹوڈنٹ نوں، پترو، 15 دناں دے اندر اندر اپنی وردی چینج کر۔ پورے سکول وردی چینج کر لئی۔ پورے سکول وچوں ہک سٹوڈنٹ آہی جیندی وردی چینج کوئی نہ آہی، او میں ہاں۔ استاداں اسمبلی دے وچوں مینوں باہر بلا لیا۔ اس آکھیا، توں چوکھا نواب ہے؟ استاداں نوں تاں نہ ہی نہ پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ استاداں اس رت وچ، اس دور وچ، پوہ مانہہ دی رت آہی، 15 سوٹیاں مینوں ہتھاں تے ماریاں۔ روندا روندا والدہ کول گیا، میں آکھیا، اماں، ہن استاد مریندن، وردی لہہ دے۔ میری والدہ صندوق دے وچوں ہک پرانا کاٹن دا چٹا سوٹ، ترڈیاں دا ٹکیا ہویا مینوں کڈھ دتا۔ ونج میرا پتر رنگ کرا لیا، نواں نہ لے کے دے سکدی۔ میں رنگ کراون لے کے، بسم اللہ سائیں، بسم اللہ، مہربانی۔ اس دور وچ سرگودھیو میں رنگ کراون گیا، 3 روپے دا رنگ ہویا ای۔ ساہیوال آلیو، 3 روپے دا رنگ کرا کے لے آیا۔ وردی تے رنگ چڑھ گیا ای، کپڑے تے رنگ چڑھ گیا ای، سلائی سچی آہی، سلائی تے رنگ نہیں چڑھیا۔ سلائی واضح نظر چٹی آندی آہی وردی تے۔ شاعر نوں ویسے وی مبالغے دی اجازت ہوندی ہے۔ میں 101% سچائی بیان کر رہا۔ جو کجھ میرے نال ہویا ہے، میں او پیش کر رہا۔ ہو سکدا ہے میری ہنج ڈھے آوے، لیکن ہن میری گل نال توجہ کرنی ہے۔ چٹی سلائی ہن خاکی وردی تے صاف نظر آندی پئی ہے۔ اسمبلی ساری ہس پئی۔ خیر، میں برداشت کر گیا، مزدور دا پتر ہم نا، برداشت کر گیا۔ کلاس وچ گیا تاں میرے کلاس فیلو میرے اتے ہسے نا، انہاں ہوٹنگ کیتی تاں اتھے رو پیا۔ اتھے رو پیا۔ روندا بیٹھا تاں میرے انچارج اتھوں آئے۔ انہاں کہیا، پترا، تے روندا کیوں ہے؟ میں کہیا، استاد جی، باقی سکول دی خیر آہی۔ باقی سکول دی خیر آہی۔ میرے کلاس فیلو میرے اتے ہس پئے، میں اس گل توں روندا بیٹھا۔ استاداں مینوں آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ کجھ بننا ہے تاں ترکڑا ہو، قابو ہو۔ استاداں میری کنڈ تے ہتھ رکھیا، استاد دے تھاپڑے، آکھیا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ بسم اللہ، بسم اللہ، مہربانی، مہربانی، بسم اللہ سائیں۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ مہربانی۔ بس مشاعرہ میرا ہو گیا، ہو گیا، مشاعرہ ہو گیا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تہاڈی محبت توں قربان۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ استاد دے تھاپڑے، آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ توجہ کرنی ہے۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قدم پچھاویں نہیں۔ اوکھا وقت کجکا کان ہوندا ای، ڈٹ ونجے لیک۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اوکھا وقت کجکا کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ مہربانی، بہت شکریہ تہاڈی محبت۔ میری حاضری ہو گئی، میں تہاڈے راضی ہو۔ بہت مہربانی، تہاڈی محبت نوں سلام۔ میں اپنی حاضری کلوز کرینا۔